رب سائیاں اپنی رحمت دا مینوں آپ سہارا دے چا۔ رب سائیاں اپنی رحمت دا مینوں آپ سہارا دے چا، جیویں گزریا وقت جوانی دا ہک وار دوبارہ دے چا۔ تے سک موئیاں ساجد اکھیاں نوں ہک فقط نظارہ دے چا، تینوں واسطہ اے سوہنے عربی دا مینوں پاک دوارہ دے چا۔ تے ونج قاصد آکھیں میرے دلبر نوں، تیرا ساجد کملا تھی وئی، تنگ آ کے تیریاں روسیاں توں گھٹ زہر فراق دے پی وئی۔ تے کجھ کر سکدا ایں تاں اپڑن کر، اوہنوں موت دی سنگت ڈھہی وئی، مڑ جگ تے ڈھونڈیاں نہوں لبھنا، اوہدی اج دیاں جھوک لدی وئی۔ تے گل نکی نکی پئی معلوم ہوندی اے، میرے لگدے ساہ اج مکاؤ ہن۔ گل نکی نکی پئی معلوم ہوندی اے، میرے لگدے ساہ اج مکاؤ ہن۔ ہر جا تے ساجد بہہ روسیں، انج اوپرے ظلم وساؤ ہن۔ تے میری ویکھ کے غربت لاچاری، کئی پھردے سجن بناؤ ہن، مینوں سٹ کے ہجر دے جھکھڑاں وچ اکا پوئیوں لڑ چھڑواؤ ہن۔ تے قابل غور دوہڑا اے کہ نبھ گیا نہیں سال وچھوڑے دا، نبھ گیا نہیں سال وچھوڑے دا، دس لوح تیری آن کے لئی اے۔ چپ کر نہ گئے بھاویں ہجر دی بدلی ساڈے سر تے گجدی رہی اے۔ چپ کر نہ گئے بھاویں ہجر دی بدلی ساڈے سر تے گجدی رہی اے۔ تے ساڈی جبھ توں ساجد ہائے نہیں نکلی، او جیڈی ظلم دی بارش تھئی اے۔ چلو شکر اے توں خوشحال ہویا، تیری لگدیاں وچ نبھ گئی اے۔ تے دوہڑا اے، گلاں سدھیاں سدھیاں کیتیاں کر، الجھا کے کرنیاں نہوں چنگیاں۔ گلاں سدھیاں سدھیاں کیتیاں کر، الجھا کے کرنیاں نہیں چنگیاں۔ گلاں لگدیاں نال وسیب دے وچ پرتا کے کرنیاں نہیں چنگیاں۔ گلاں لگدیاں نال وسیب دے وچ پرتا کے کرنیاں نہیں چنگیاں۔ تے جتھے گل دی ساجد عزت نہ ہووے، جتھے گل دی ساجد عزت نہ ہووے، اتھے جا کے کرنیاں نہیں چنگیاں۔ گلاں اپنیاں چار شریکاں نوں سنوا کے کرنیاں نہیں چنگیاں۔